اس دا پایا دے کے نوح نو پتر کنان جہا روندا اکھیاں نال وکھایا فرعون دی جھولی وچ موسیٰ پا کے وت مالک ملک بنایا خوش وسدے حسین نو چھک جاری وچ کربل آڑ کو آیا او جس دے اللہ دیاں مرضیاں بن جاوے ایک نو پوتر دے کے پانی دے اندر خرک چکرا تے ایک دا پوتر پانی دے اندر لڑا کے دشمن دے گھر چپلو آئے تاوی اس پچھڑ والا کوئی نہیں ہے تے ایک پوتر حسین ورگا 3 سال توڑی محمد دی چھاتی تے لوریاں کھاندا رہ گئے والو نو 36 تیر مروا کے کربل دی زمین نو خون نال بھرا دے تاوی اس تو پچھڑ والا کوئی نہیں ہے تے جے کر کریل جوانو گولیاں مروا کے اپنے کولو بلوا لے تاوی اودے کولو پچھڑ والا کوئی نہیں ہے کیونکہ رب دا موت والا فیصلہ جدوں وی آندا ہے تا او دا حکمت والا بن کے آندا ہے